ساری دنیا اپنے دکھ سناندی اے۔ کسے نوں سس دا دکھ، کسے نوں کوئی درانی دا، جٹھانی دا، ننان دا، کئی دکھ، کسے نوں اولاد دا۔ جے میں تہانوں اپنا دکھ دساں نا، تہاڈے تے پیراں تھلوں زمین نکل جائے۔ تہانوں کی دساں، کیہڑا کیہڑا دکھ میں ڈھڈ چ پایا اے۔ پہلاں تاں میں آکھیا نہیں دسدی، فیر میں آہنی آں کیہنوں دساں دل دیاں گلاں۔ پورے روزے لنگھ گئے نیں، آخری عشرہ چل رہیا۔ تے تسی ایہہ حساب لا لوو کہ پہلاں تاں کسے نے افطاری تے نہیں سدیا، اوہ میں اپنے ڈھڈ چ دکھ پا لیا۔ میں کہیا کوئی گل نہیں۔ ہن ایہہ ویکھو، 4 دن رہ گئے عید تے، تے کسے نے عیدی نہیں بھیجی۔ کوئی آنڈ گوانڈ آہندا، آہ فلانے میری سہیلی نے عیدی بھیجی، آہ میری ننان نے عیدی بھیجی، آہ میری فلانی نے عیدی بھیجی۔ جے ٹک ٹاک کھولنی تے آہ فلانی برانڈ نے عیدی بھیجی، آہ فلانے نے عیدی بھیجی۔ ہونیاں تقصیراں نوں مینوں کسے نہ عیدی بھیجی۔ کیہنوں دساں میں دل دیاں گلاں؟ اس توں وڈا دکھ ہے وے؟ افطاری وی نہ کرائی کسے نے۔ چپ کر جاؤ نیانیو، ایداں نہ ہووے تہاڈے پاپے نال میں بہت غصے آں، اوہدے نال تے میں اج بولنا نہیں، ہیں۔ ایداں نہ سارا غصہ میں تہاڈے تے کڈھ داں۔ تہانوں میں پھڑ کے میں کہ تونی لاہ داں تہاڈی میں۔ چپ کر بہہ جاؤ۔ آ گیا تے آ گیا، میں کی کراں؟ غصے آں میں ایہدے نال، ایہدے نال وی بولنا میں اج۔ ویسے گدڑ جیہے نوں اینا نہیں پتا کہ میرے نال غصے آ، ہیں۔ ویکھ کداں آکڑ ویکھ، توں بولیا نہیں میرے نال، میں وی نہیں بولنا۔ آہو، نیانیو، کہیو اپنے پاپے نوں کہ غصے آ بی بی تیرے نال۔ ایسی آکڑ ویکھ کتے، ہے موٹے دماغ بندیاں دے، اینا نہیں پتا کہ تیویں غصے چ آ تے منا ہی لواں اوہنوں میں کتے۔ بولنا ہی نہیں، میں وی نہیں بولنا۔ لے، غصے آں میں تیرے نال، میں نہیں بولنا۔ لے، کہندا توں ہے چپ ہی چنگی اے، چنگا سگوں کہندا نہیں بولدا۔ ٹھہر جا، تینوں میں دسدی آں چپ کیوں چنگی آ۔ تینوں تاں میں دسدی ذرا کو، ایدھر آ ہاں ذرا کو، ہیں۔ توں تے چاہنا نا کہ میں چپ ہو جاں، میں بولاں نہ، تینوں موجاں لگ جان، تینوں میں دواؤنی ذریاں کو موجاں، ہیں۔ کل میں کی کردا سی اوتھے میلے چ؟ میلے چ مینوں دسیا ہی نہیں اوتھے کتے، ہیں۔ پتا نہیں کتھے تریا پھردا سی، کیہڑیاں زنانیاں ویکھن ڈیا کتے، ہیں۔ میرے لاگے تک نہیں آیا، ہیں۔ کوئی فوٹو نہیں، کوئی کچھ نہیں، کوئی کہانی ہے۔ ایہہ کہندا ہے چپ ہو جا، ایویں چپ ہو جا، میں ایداں ہی بولنا۔ آہو، ہور میں فیر توں تے کہندا ہونا کہ میں نہ بولاں، بولاں کیوں نہ؟ تینوں تے میں دسدی، بولن ڈئی آں تے تاں ہی تے توں اج تک سدھریا واں۔ تسی تے بندے موجاں۔ اج نا میں کھاتہ کھولیا اپنا ادھار والا تے پہلے بندے نوں فون کیتا۔ میں آکھیا، "ملک صاحب، کی حال اے، ٹھیک ہو؟" ہے، "بسم اللہ، تہاڈی کال آئی اے۔" میں آکھیا، "کال تے آئی اے، تے روپیہ کوئی 2000 تہاڈا ادھار لکھیا۔" آکھے، "ملک جی، بڑے افسوس دی گل اے جناب، تسی 2000 واسطے مینوں فون کر لیا۔" میں آکھیا، "جناب، معذرت اے، میں معافی منگنا، میرے کول بڑی وڈی غلطی ہو گئی اے، مینوں فون نہیں سی کرنا چاہیدا، دوجے نوں کیتا اے۔" میں آکھیا، "چوہدری صاحب، روپیہ تہاڈا 7000 لکھیا، 2 مہینے ہو گئے نیں، پیسے تے پہنچایو۔" "ملک صاحب، میرے 7000 تے بیٹھے ہو؟ جے تے میرے 7 تے بیٹھے ہو تے میں پہنچا دینا۔ اللہ دے بندیو، تہانوں اللہ ایڈا دتے آ، 7 واسطے فون مار لیا جے۔" اوہدے کول وی اللہ اللہ کر کے نا، میں آکھیا، "چلو تلک ٹکا رہوے۔" بند کیتا، تیسرے نوں ملایا۔ میں کہیا، "چوہدری صاحب، روپیہ اینے پیسے وی کوئی نہیں، کوئی 3500 روپیہ لکھیا۔" آکھے، "ملک جی، آون آون کرنا، چکر نہیں لگدا پیا، ٹائم کڈھ کے آونے آں کتے، تے 35 the tension نہ لو، 3500 تہانوں لبھے گا۔" میں کہیا، "ٹھیک اے جی۔" لکھے تے بندے 8-10 اے، بہرحال تہانوں مختصر دسنا، چوتھے نوں فون کیتا، اوہنے گل ہی مکا چھڈی اے۔ میں آکھیا